بشر گل معتبر صدیق عمر تو سڑیا نہ کر سن تو بشر گل معتبر صدیق عمر تو سڑیا نہ کر سن تو بشر گل معتبر صدیق عمر تو سڑیا نہ کر سن تو بشر گل معتبر صدیق عمر تو سڑیا نہ کر سن تو بشر گل معتبر صدیق عمر تو سڑیا نہ کر سن تو بشر گل معتبر صدیق عمر تو سڑیا نہ کر کیوں دسنا چاہنا سن تو بشر گل معتبر صدیق عمر تو سڑیا نہ کر ایتا نبی دے ہم سفر صدیق عمر تو سڑیا نہ کر ایتا نبی دے ہم سفر صدیق عمر تو سڑیا نہ کر جیسا ذکر قرآن چاہے والسابقون الاولون والسابقون الاولون پڑھتا صحیح قرآن تو والسابقون الاولون پڑھتا صحیح قرآن تو اللہ دے سانو خبر صدیق عمر تو سڑیا نہ کر اللہ دے سانو خبر صدیق عمر تو سڑیا نہ کر خارے سورے صدیق اکبر پاک دی جھولی ہے امام الانبیاء دا سر مبارک کے نبی پاک رحم پہ فرماویں تے کافر مشرک تلاش کر دے جدوں غار تے بوہے تے پہنچن جناب صدیق اکبر پاک دے دل یہ معمولی جے خیال آیا کہ مت اے لوگ میرے نبی نو تکلیف پہنچاون تے تھوڑے جے دل پریشانی لاحق ہوئی تے اللہ دی آیت کریمہ نازل ہوئی رب دا قرآن سن تے ایمان تازہ کر اللہ فرماندا ہے لا تحزن ان اللہ معنا ترجمانی پیا کرنا کہ بھاری چندا پلہ ہوئے سن جائیں نال اللہ ہوئے نبی پاک بیدار ہو نا تو پوچھا صدیق پر کیوں پریشان ہو ہر قدر یا رسول اللہ غار دے بوہتے لوگ پہنچائیں تو ایو ڈارے کہ جناب نو تکلیف نہ پہنچائیں تو اللہ کریم دی جڑی آیت نازل ہوئی نا تو نبی پاک فرما دیں اللہ فرما رہا لا تحزن ان اللہ معنا غم نہ کرو بے شک اللہ ساڑھے نالے بھاری جائندہ پلہ ہوئے سن جائندے نال اللہ ہوئے بھاری جائندہ پلہ ہوئے سن جائندے نال اللہ ہوئے او بے خبر اللہ تو ڈر صدیق عمر تو سڑیا نہ کر او بے خبر اللہ تو ڈر صدیق عمر تو سڑیا نہ کر جتھے نبی پاک دا پاک روزائے جتھے روزانہ 70,000 ملائکہ دی جماعت آندیے اور جڑی آج آئیے پھر انہوں دی واری قیامت تک نہیں لگنی اتنی عظیم جگہ تے مقدس مقام در اصل و گھر کہندہ ہے شیر ذکر دسنا چاہنا کہ کل نبیہ دے سردار دا روزہ جتھے سرکار دا کل نبیہ دے سردار دا روزہ جتھے سرکار دا صدیق دی دائے گھر صدیق عمر تو سڑیا نہ کر صدیق دی دائے گھر صدیق عمر تو سڑیا نہ کر مختصر کرنا چاہنا اور ایک پیغام دینا چاہنا دل دی تختی تے نوٹ کر کے حیدر دا جو حبدار نہیں جنت دایا حقدار نہیں حیدر دا جو حبدار نہیں جنت دایا حقدار نہیں آئے لگ سے پتا قبر و حشر صدیق عمر تو سڑیا نہ کر لگ سے پتا قبر و حشر صدیق عمر تو سڑیا نہ کر
مولا علی کوئی عام پیر ہے جندہ پیر علی بولے سبحان اللہ ہر بندہ جو اکھے مولا علی ساڑا پیر ہے میں دسنا چاہنا مولا علی پیر کہندے امام المتقین ہیں امام المسلمین ہیں امام المؤمنین ہیں تے کہندے پیر علی نہیں توجہ ہوئے مولا علی بھنگیاں دا نہیں چرسا والے سنگیاں دا نہیں اتے متقین دے امام ہیں پھر سنتے مانتا کر مولا علی بھنگیاں دا نہیں چرسا والے سنگیاں دا نہیں گل ولیاں دا ہے تاجور صدیق مرد سڑیا نگر گل ولیاں دا ہے تاجور صدیق مرد سڑیا نگر ساجد میری گل نوٹ کر چھوڑی نہ تو پاکاں دا در ساجد میری گل نوٹ کر چھوڑی نہ تو پاکاں دا در ہو بے فکر ویسے قبر صدیق مرد سڑیا نہ کر ہو بے فکر ویسے قبر صدیق مرد سڑیا نہ کر